اگر تسی وی اک ڈاگ لور ہو اور ساڈے چینل تے آئے ہو نویں نویں، تے دوستو، سب توں پہلے چینل نوں کر لو سبسکرائب تے نال ہی دباؤ گھنٹی دے آئیکن نوں، تاکہ ہر طرح دی ڈاگز دی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے اک دوست نے کمنٹ کیتا سی، اوہنے کہیا سیگا کہ ارسلان بھائی، پوائنٹر تے ویڈیو بناؤ تسی، انگلش پوائنٹر تے جرمن پوائنٹر وغیرہ، تے تہانوں ولایتی پوائنٹر مادی چیک کراؤن لگے آں۔ تے کل دی میرے کول آئی اے، بہرحال ٹائم نہیں لگا ہیگا ویڈیو بنان دا۔ تہانوں چیک کراؤنے آں، دوستاں نوں شوق کروانے آں۔ اور ایہہ فیمیل جیہڑی ہیگی آ، میں رکھنی سی، بہرحال آلریڈی ایہہ سیل ہو گئی اے، ازرام بھائی نے لے لئی گجر خان توں۔ تے اج 11 دسمبر کوشش کراں گے کارگو کروا دئیے، نہیں تے فیر کل صبح 12 دسمبر نوں کارگو کروا دینی آ۔ ایہہ ازرام بھائی نوں اسی بھیجنی آ جناب ایدھر اپنا گجر خان، ٹھیک اے۔ اینڈ تہانوں چیک کراؤن لگا واں، ویڈیو نوں اینڈ تک دیکھو۔ جیہڑا کوئی دوست نواں پنجابی شوق تے سبسکرائب کر دیو تے لائک کر دیو، شیئر کر دیو دوستاں ویراں نال۔ انشاءاللہ اسے طرح تہاڈے واسطے اچھی اچھی ویڈیو لے کے حاضر ہوندے رہواں گے۔ تے باقی جیہڑا کینل دا جیہڑا اپنا کم شم چھتاں دا کوشش کرن لگے آں کہ ایہہ وی اج کلیئر کریے تے صفائی ستھرائی ہووے۔ تے پٹ بل نوں، گینگسٹر نوں وی، تے دوسرا جیہڑا اپنا وولف ڈاگ آ رومیو، اوہنوں وی ایتھے لے آئیے۔ فیر ہن تہانوں فیمیل چیک کراؤنا، کمنٹ کر کے دسو دوستاں ویراں نوں کیسی لگی۔ جی دوستو ویرو، تے ایہہ پوائنٹر فیمیل اے جناب، چیک کرو۔ اور ایہہ شکار لگی ہوئی اے جناب، تتر بٹیر، ٹھیک اے، شکار لگی فیمیل ازرام بھائی نے دتی اے جناب۔ تہانوں باقاعدہ ایہدی ویڈیو وی چیک کروائی سیگی، یعنی اوہ آواز دے رہیا سی لڑکا تے جا رہی سیگی۔ ایہہ نہیں کہ اپنا بٹیرا بٹورا پھڑیا نہیں سی ہیگا ایہنے، اوہنے آواز دے رہی سی تے جا رہی سی اوہدی آواز تے۔ ایہہ ماشاءاللہ چیک کرو فیمیل، کوئی 1.5 اک سال دی ہونے والی اے کتی نا، سال توں اپر دی اے، سوہنی فیمیل آ۔ ٹیل شیل یہ وہ، مینوں لگدا کتی نا ہیٹ تے آنے والی اے جس طرح، باقی آئی تاں نہیں ہیگی، آنے والی اے۔ کی پتہ جانے بلیڈنگ شروع کر دیوے، کتی ہیٹ تے آنے والی۔ ایہہ چیک کرو جی، ٹھیک اے، رنگ روپ، اکھاں، پوائنٹر دے دوست جیہڑے شوقین نیں اوہناں واسطے بڑی پیاری ویڈیو اج دی۔ تے چیک کر کے دسیو کوالٹی کیسی لگی۔ ہائٹ بڑی پیاری اے، لینتھ وی بڑی سوہنی اے کتی دی۔ ایہہ ازرام بھائی نوں جی اسی سیل کر دتی آلریڈی گجر خان دے وچ۔ چیک کرو ماشاءاللہ۔ تے جیہڑی چیز تہانوں پنجابی شوق تے لبھے گی، تسلی والی لبھے گی، کوالٹی والی لبھے گی، دوستاں ویراں دی تسلی ہوئے گی تے اچھی چیز داں گے۔ ایہہ جی پوائنٹر فیمیل آ، 1.5 اک سال ایہدی عمر ہو گئی آ۔ رنگ تسی دیکھ لیا، وائٹ آ تے وچ ریڈ کلر دے ڈبے آ۔ تے ماشاءاللہ سوہنی فیمیل آ، اللہ پاک بھائی دے نصیب چ کرے۔ شکار دے شوقین نیں، شکار وغیرہ کھیلدے آ۔ تے ایہہ جی گلٹیر مادی وی اے نال، ایہہ وی آ گئی ویڈیو دے وچ ہی، حالانکہ ایہدا ارادہ کوئی نہیں سی ویڈیو چ لیاؤن دا۔ میں کال سنن دا باہر گیا سیگا تے اس کر کے ویڈیو میں کہیا چلو پاز کر دتی اے۔ تے ایہہ چیک کرو جی، ایہہ گلٹیر فیمیل آ ولایتی، ایہہ وی فار سیل آ، ایہہ وی شکار لگی ہوئی اے کتی۔ تے ایہہ نال ہی ایہدے پوائنٹر فیمیل آ، ماشاءاللہ سوہنی اے جی۔ دیکھیا اوہنوں سنگھ رہی اے نا، تہانوں دسیا کہ ہیٹ تے آنے والی اے کتی۔ مینوں لگ رہیا، میں پھڑ کے دیکھدا کہ جدوں بلیڈنگ کرنا شروع کر دتی یا کرنے والی اے۔ تے سوہنا جی ماشاءاللہ جی، اللہ رکھے خیر، اللہ ویر ساڈے تے مقدراں چ کرے۔ تے بہت بہت زیادہ شکریہ بھائی دا کہ ساڈے تے بلیو کرن دا، کہ دیکھو تسی اک بیٹھے پردیس چ بیٹھے ہوئے ساڈے نال، تسی ساڈے تے یقین کردے ہو تے انشاءاللہ تعالیٰ تہاڈا یقین قائم و دائم رکھی دا وا۔ تہاڈی سوچ نوں وی ودھ جانور ہوندا، بعض دفعہ ویڈیو چ نہیں نظر آندا تے کوشش کری دی کہ اچھے توں اچھا جانور جیہڑا تہانوں دئیے۔ تسی اوہ سوچدے کچھ ہور آ، بعض دفعہ ریئل چ جا کے چیز نکلدی تہانوں کچھ ہور لگدی اے۔ تے 11 دسمبر دی شام دی ویڈیو انشاءاللہ تعالیٰ جی اج ہی کوشش کراں گے کہ اپلوڈ ہو جاوے۔ تے اجازت دیو ویراں نوں، اپنے ویر نوں فیر۔ تے ماشاءاللہ چیک تسی کر لئی جے پوائنٹر دوست، پوائنٹر بریڈ دے جیہڑے شوقین دوست نیں اوہناں واسطے۔ اج اک بندے نے وولف ڈاگ والی ویڈیو تے کمنٹ وی کیتا سیگا کہ ارسلان بھائی چیک کرواؤ۔ تے ایہہ چیک کر لو جناب پوائنٹر۔ ملدے آں اک نویں ویڈیو نال، فیر اجازت دیو، فیر اللہ حافظ۔